تاجدار صداقت فرماندے نے میں ملک شام تجارت واسطے گیا ہوا سا، ایک رات میں ستا میں خواب ویکھیا، فرماندے نے میں کی خواب ویکھیا، میں خواب وچ ویکھیا آسماناں والوں چن آیا ہے، او چن مکہ المکرمہ وچ آ گیا۔ تاجدار صداقت فرماندے نے اس چن دی روشنی اتنی کائنات وچ پھیلی، او دی روشنی مشرق وچ بھی پہنچ گئی، او دی روشنی مغرب وچ بھی پہنچ گئی۔ تاجدار صداقت فرماندے نے او دی روشنی شمال وچ بھی پہنچ گئی، او دی روشنی جنوب وچ بھی پہنچ گئی۔ او اتنا پیارا خواب سی، جدوں میں اٹھیا اس خواب دے نال میرا سینہ مسرور سی، میرے چہرے تے بڑے خوشی دے اثرات سن۔ میں اٹھیا، میں بڑا راضی سا۔ میرے بیلیاں نے پوچھیا، سجنا نے پوچھیا، انہاں پوچھیا عبداللہ، آپ دا نام عبداللہ ہے، انہاں پوچھیا عبداللہ اج بڑا راضی لگنا ہے، اج بڑا خوش ہے۔ آپ نے فرمایا سجنو میں خواب ویکھیا ہے، مینوں کہتے رائب دسو جہدے کول میں اسی تعبیر پوچھا، انہاں دسیا فلاں جگہ تے چلا جا، ایک رائب موجود ہے۔ حضرت تاجدار صداقت اس رائب دے کول آئے، آ کے انہوں اپنا خواب دسیا۔ فرمایا میں راتی ستا، میں خواب ویکھیا ہے آسماناں تو چن آیا ہے، چن دی روشنی دے نال مشرق مغرب شمال جنوب روشن ہو گئے۔ میں اس چن دے قریب گیا، میں اس چن نو اپنی چادر وچ لے لیا۔ فرماندے نے پوچھا قال له من این انت، انہیں پوچھا آن والے تو کتھوں آیا ہے؟ قال من مکہ، آپ نے فرمایا میں مکہ المکرمہ وچوں آیا۔ قال من ایہا، انہیں کہا مکے وچ بڑے قبیلے نے، تو کیڑے قبیلے وچوں ہے؟ فرمایا قال من قریش، میں قبیلہ قریش وچوں آ۔ اگلا سوال انہیں پوچھا، انہیں کہا میرے اگلے سوال دا جواب دے۔ قال فایو شین اتت، تو ایتھے کادے واسطے آیا؟ تاجدار صداقت فرماندے نے میں آکھیا میں تجارت واسطے آیا ہاں۔ جدوں نے گل سنی او دے چہرے تے مسکراہٹ آ گئی، او خوش ہو گیا، او راضی ہو گیا۔ میں انہوں پوچھا جی مسکرا کس واسطے رہے ہو؟ انہیں کہا آنے والے کی پوچھنا ہے، ان صدق اللہ رؤیا کا، اللہ تیرا خواب سچا کرے گا، فإنہ یبعث نبیا من قومک، انہیں کہا تیری قوم دے وچ اللہ ایک نبی مبعوث فرمائے گا، نبیاں دے تاجدار دی جلوہ گری دا وقت آ گیا ہے۔ انہیں کہا نبیاں دا تاجدار تیری قوم دے وچوں ہوے گا، او اعلان نبوت فرمان گے تکون وزیرہ فی حیاتہ و خلیفتہ من بعد وفاتہ۔ انہیں کہا ابو بکر سن، انہیں کہا ویلا آن والا ہے، او وقت آئے گا، او ویلا آئے گا، تو کلمہ پڑھے گا، زندگی وچ او دا وزیر بن کے رہے گا، وصال تو بعد انہاں دا خلیفہ بنے گا۔ فاسر ذالک ابو بکر فی نفسہ، تاجدار صداقت نے او دے کول یہ گل سنی، یہ گل اپنے دل وچ چھپا لی۔ لوگو یا اے خواب نو رب جاندا سی، یا اے خواب نو راہب جاندا سی، یا ویکھن والے صدیق اکبر جاندے سن، پر میرے ویرو او ویلا آیا حتی بعث النبی، میرے آقا نے اعلان نبوت فرما دیتا۔ حضرت تاجدار صداقت نو پتہ چلیا، جاؤ سرکار دے کول آ گئے، فقال یا محمد، عرض کیتی ہے واللیل دی زلفاں والیو مت دلیلو علامت تدعی، مینوں دلیل تے دیو، تسی جڑا اعلان کیتا ہے، تسی جڑا دعویٰ کیتا ہے کہ میں رب دا نبی ہاں، اے تے دلیل کیڑی ہے؟ تاجدار صداقت فرماندے نے مصطفیٰ کریم دے چہرے تے مسکراہٹ آ گئی، تے مسکرا کے فرمایا قال الرؤیا التی رأیت بالشام، فرمایا ابو بکر جے دلیل منگنا ہے تے دلیل ہوے، او خواب ہے جڑا تو شام وچ ویکھیا۔ تاجدار صداقت فرماندے نے میں چہرہ ویکھدا ہی رہ گیا، میں کہ اس خواب نو یا تے میں جاندا سا، یا اس خواب نو میرا خدا جاندا ہے، یا اس خواب نو راہب جاندا سی جنوں میں دسیا۔ میں عرض کیتی آقا او خواب تانوں کس طرح پتا؟ فرمایا میں نبی ہاں، تے نبی ہوندا ہی ہوے جڑا غیب دی خبراں دینے والا ہوے۔ تاجدار صداقت نے جدوں سنیا موہن کو مصطفیٰ نو کلاوے وچ لے لیا، قبل بین عینیہ، مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دے متھے نو چومیا، قال اشہد ان لا الہ الا اللہ و اشہد انک رسول اللہ۔ حضرت تاجدار صداقت نے جدوں اس خواب دا سنیا تے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم نو سینے نال لایا، متھا چوم کے عرض کیتی مدینے والیا کلمہ پڑھا کے میرا نام ہی اپنے غلاماں میں شامل کر لو۔